السلام علیکم۔ اج میں باہر آئی ساں تے میں کہیا چلو میں تہانوں نا اک تلمہ دکھانی آں، اک تلمہ کس طرح بندا اے۔ ایہہ لاہور دی سوغات ہیگی جے۔ زیادہ تر تسی دیکھیا ہوئے گا کہ صرف لاہور دے وچ اک تلمہ ملدا، کسے دوسرے شہر وچ تہانوں نہیں ملے گا۔ ایتھے دیکھو، ایہناں نے میدے نوں اچھی طرح گن لتا ہویا سی، میدے دی روٹی بنائی تے ایہہ دیکھو، ایہدے اتے اک وڈا جیہا تھال لتا ہویا اے، ایہدے اتے ہی ایہناں نے روٹی وڈی کر لتی اے۔ ایہہ ہن روٹی نوں سائیڈاں توں پھیلائے گا تاکہ جیہڑا ایہناں نے تھال رکھیا اے تقریباً اتنا کرے گا روٹی۔ ایہہ دیکھو، ساری روٹی پھیلا لتی ایہنے تے ہن ایہدے اتے کرے گا کوٹنگ۔ کوٹنگ وی جیہڑی ہیگی اے، کوئی مشکل نہیں ہیگی۔ ایہدے کوٹنگ واسطے بیسن لیندے نیں، بیسن وچ کالی مرچ، نمک، ایہہ سفید مرچ تے لال مرچ پاندے نیں۔ ایہہ دیکھو، ایہہ بیسن دی کوٹنگ، ایہنے بیسن دی پیسٹ بنائی ہوئی اے تے ایہہ ساری ایہنے روٹی دے اتے بیسن دی پیسٹ نوں پھیلا دتا اے۔ سارے ایہدے کناریاں تے درمیان وچ اچھی طرح جیہڑی ایہہ پیسٹ اے نا، ایہہ لا دے گا۔ ایہہ دیکھو تسی، ایہہ ہن سائیڈاں جیہڑیاں رہ گئیاں، ایہدے اتے وی سارا کوٹ کرے گا۔ ایہہ اچھی طرح بیسن لگ جائے گا بالکل روٹی دے اتے۔ ایہہ لگ گیا تے ہن ایہدے بعد جیہڑا ہیگا نا، ایہدے اتے اناردانہ پائے گا۔ اناردانہ پائے گا تے ماش دی دال پاندے نیں۔ ایہہ دونوں چیزاں چھڑک دے گا۔ ماش دی دال چھلکیاں والی لیندے نیں، ایہنوں بھیو کے رکھدے نیں، فیر اتے پا دیندے نیں۔ ایہہ ہن اتے ایہنے ہتھ ماریا، جیہڑا اناردانہ تے ایہنے دال پائی اے، اوہ اچھی طرح ایہہ روٹی دے اتے لگ جاوے۔ ایہہ ہن دوسری طرف ایہناں نے تیل گرم کرنا رکھیا اے۔ بس ایہہ جس طرح روٹی تیار ہوئے گی، ایہہ گرم تیل وچ پا دین گے۔ ایہہ دیکھو، ایہہ ہن جان لگی جے گرم تیل دے وچ۔ ایہہ چلی گئی۔ ایہہ ہن ایہنوں اپنے ایہدے نال، چمچ دے نال ایہنوں ہلائے گا تاکہ روٹی بالکل ایہناں دے پورے جیہڑا کڑاہا ہیگا نا، اوہدے چ پھیل جائے گی۔ تے ایہنوں تھوڑا جنا اک سائیڈ توں پکن دین گے پہلے۔ ایہہ جدوں اک سائیڈ توں تھوڑا جنا پک جائے گا، جس طرح روٹی تھوڑی پک جائے تے اک سائیڈ توں سخت ہو جاندی اے نا، اسی طرح ایہہ ہو جائے گا۔ ایہہ ہن ایہنوں تھوڑی دیر پکن دین گے۔ جدوں ایہہ دیکھن گے کہ روٹی جیہڑا تھوڑی اوس سائیڈ تے پک گئی اے، تے فیر ایہناں دا پاسا الٹا دین گے۔ ایہہ بس ہن 2 کو منٹ بعد نا، ایہہ تسی دیکھنا، ایہہ ہن ایہدی سائیڈ الٹان لگا۔ ایہہ دیکھو جی، ایہنے فیر اک دفعہ ہلایا تے ہن ایہدی سائیڈ نا الٹائے گا۔ ایہہ ایہدی سائیڈ گئی جے الٹ۔ ہن بس ایہنوں اچھی طرح اک دوسری سائیڈ توں وی پکائے گا۔ ایہہ دیکھو، تھوڑی جیہی براؤن براؤن ہو گئی۔ ہن ایہنوں دوسری سائیڈ توں پکائے گا۔ اوہنوں دوسری سائیڈ توں اچھی طرح پکا کے تے فیر ایہنوں ایہہ تھال دے وچ کڈھے گا۔ ایہہ لاہور دی سوغات ہیگی اے تے لوک ایتھے بہت شوق نال کھاندے نیں۔ ایہہ عیداں تے، شبراتاں تے، ایہناں تہواراں تے زیادہ تر بندی اے۔ اگے پچھے تہانوں ایہہ نہیں ملدی، لیکن ایہہ کہ تہواراں دے اتے ایہہ تہانوں لاہور دے وچ بہت ملے گی، ہور کسے شہر دے وچ نہیں ملدی۔ ایہہ دیکھو، ایہہ ہن سارا تیل نچڑدا پیا۔ ہن جدوں تیل نچڑ جائے گا، فیر ایہنوں ایہہ تھال تے پائے گا۔ ایہہ تھال تے پا کے اچھی طرح جیہڑا ایکسٹرا تیل اے، اوہ کڈھ دیوے گا۔ ایہہ ہن گرم گرم تیار ہو گئی جے تے گاہک ایہہ دیکھو کھلوتے ہوئے نیں۔ جس طرح ہی ایہہ ٹکی لتھدی اے، گاہک آندے نیں۔ ایہہ پاؤ دے حساب نال ملدی اے۔ تسی کلو وی لے سکدے او، ادھا کلو وی لے سکدے او، تہاڈی اپنی مرضی اے، جتنی تہانوں ضرورت اے اتنی تہانوں مل جاندی اے۔ فیر گرم گرم ٹکی لتھنی اے، نال ہی گاہک کھلوتے ہوندے نیں تے فٹافٹ اوہ ٹکیاں لے جاندے نیں۔ چلو، تسی وی فیر ایہنوں ٹرائی کرنا تے مینوں فیر اجازت دیوو، رب راکھا۔ ہسدا روے پنجاب، سدا وسدا روے پنجاب۔